محمد رسول خدا دے امر تھی امامت کرائی ہے صدیق اکبر محمد رسول خدا دے امر تھی امامت کرائی ہے صدیق اکبر صحابہ تے مشکل کشا سارے پیچھے عجب شان پائی ہے صدیق اکبر جدا ذکر آیا ہے 10ویں سپارے جنہیں غار وچ کیتے رج رج نظارے پہ ڈائیں تے ڈنگ سب سے مارے نظر نہ ہٹائی ہے صدیق اکبر جنہوں نال رکھیا نبی مصطفیٰ نے بشارت بہشتہ دتی خدا نے جدی بیعت کیتی علی مرتضی نے یاری نبھائی ہے صدیق اکبر ابو بکر ساتھی نبی دے سفر دا احد تے خندق حنین و بدر دا ابو بکر ساتھی نبی دے سفر دا احد تے خندق حنین و بدر دا محمد دا ساتھی قبر دے حشر دا نجلی جدائی ہے صدیق اکبر جدو جان صدیق الفت دا پیتا عطا علم الہام اللہ نے کیتا سی فرما دیتا لڑکی ہوئے گی پیدا کرامت دکھائی ہے صدیق اکبر اے صدیق یوسف صداقت دا تارا تے کسر خلافت دا روشن بنارا ہے صدیق یوسف صداقت دا تارا تے کسر خلافت دا روشن بنارا نبی دا دلارا خدا دا پیارا مجسم صفائی ہے صدیق اکبر